عالم باعمل ماشاءاللہ قاری خالد مجاہد صاحب کہ اللہ کے بڑے عزت نال انشاءاللہ الرحمن مفصل خطاب فرمان گے. میرے محترم بھائیو ماشاءاللہ بہت ہی زبردست قاری خالد مجاہد صاحب دا بیان دا بہت شاندار جاندار کہ تہاڈا جڑا بیٹھنا ہے نا جی انشاءاللہ الرحمن اللہ دے فضل و کرم دے نال بخاری شریف کی حدیث کے مطابق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت کے اندر داخلے کا سبب بن جائے گا. تو اس واسطے تمام دوست جڑے باہر بھی کھڑے نے سارے اندر تشریف لے آؤ. آخری خطاب ہے قاری خالد مجاہد صاحب کا تے مفصل خطاب ہوئے گا. سارے دوست اندر تشریف لے آؤ. قاری صاحب کا خطاب سماعت فرماؤ. جزاکم اللہ خیر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا اللہ بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. قال النبي صلى الله عليه وسلم من كانت له أنثى فلم يئدها ولم يهنها ولم يؤسر ولده عليها يعني الذكور أدخله الله الجنة أو كما قال صلى الله تعالى عليه وسلم. رحمت دا دریا
الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی یا رب تیرے کرم سے ایکو کم رکھو یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی ایک بچے نے نعت دی اپیل کی تھی میں شروع چی سنا دینا آنو تے شانو سونا سارے جہانو سونا ماشاءاللہ بڑا والے تو نہ سنندہ بھئی خطیب نے سبحان اللہ کہہ کے چارج کر چھڑ دے آنو تے شانو سونا سارے جہانو سونا خالد تو سن لے آکے پویں میرے تو سن پویں ڈاکٹر صاحب تو سن خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا دندہ دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو دنداں دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو چن شرماوے تک کے چن شرماوے تک کے جلوہ حضور دا مولا دکھا دے سب نو مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا امت دا آیا والی تھک گئے نہیں لگتا تھک گئے ہو امت دا آیا والی موڈے تے کملی کالی امت دا آیا والی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ ویرو رتبہ حضور دا سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اینا لیٹ رسپانس لیٹ آیا ہے چلو جی اللہ تعالیٰ تنوں حج کرائے تے میرے نال عمرہ کرائے پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں اور بہنوں اس گاؤں 88 دے علاقہ ہڑپا دے غیور باشعور باوقار مسلمانوں اور اس گاؤں دے زندہ دل مسلمانوں اور اس مجلس نو اس محفل نو منعقد کرنے والے میرے خوش نصیب نوجوان بھائیوں اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ ذریعہ نجات بنائے جس طرح آج
مدینہ مسجد اندر کٹھے ہاں، اللہ زندگی چ مکے مدینے دی حاضری نصیب فرمائے اور قیامت والے دن شاہ مدینہ دے حوض دا پانی نصیب فرمائے۔ جلسہ کران والے، محفل کران والے ساتھیاں دیاں اللہ کوششاں قبول فرمائے، اور جنہاں نے ضیافت کی تھی، کھانا کھلایا، بھائی انور صاحب، بھائی سرور صاحب، لیاقت صاحب، اور اسی طرح ہیں بھائی مشتاق صاحب، مولانا خالد جوید صاحب، اللہ تعالیٰ سب دی محبت محنت اللہ ذریعہ نجات بنائے۔ میرے ذمہ عنوان لگایا گیا کہ میں بیان کراں کہ بیٹی کی عظمت کیا ہے۔ کیا موضوع بولو بھائی؟ بیٹی کی عظمت کیا ہے؟ حضرات میں جب تک گفتگو کراں پوری توجہ میرے وہاں رکھنی ہے، انشاءاللہ مزہ بھی آئے گا، سکون بھی آئے گا، اور انشاءاللہ ایمان بھی تازہ ہوئے گا۔ کہو انشاءاللہ، پھر کہو انشاءاللہ۔ ایک گل میری یاد رکھنا، اولاد بیٹی ہوئے یا بیٹا ہوئے، اولاد اللہ دی نعمت ہے۔ بولو اللہ دی اولاد اللہ تعالیٰ دا انعام ہے، اللہ تعالیٰ دا احسان ہے۔ اے مت سمجھو کہ بیٹا ہے تو پھر اللہ دی نعمت ہے، اگر بیٹی ہے تو پھر اللہ دی نعمت نہیں ہے، پھر بھی اللہ دی رحمت ہے۔ میں اللہ جاندا اپنی اکھاں نال لوگ ویکھے تیاں دے منہ نوں ترس دے، یا اللہ کہ تی دے دے، ایک بیٹی دے دے۔ بیٹی نو معمولی نہ سمجھو، اللہ تعالیٰ نے بیٹی دا دل والدین دی محبت نال بھریا ہوندا ہے۔ اور تسی ماشاءاللہ تجربہ کار لوگ بیٹھے ہو، تساں بھی یہ منظر ویکھیا ہوئے گا کہ کئی بار بیٹے بھی ماں باپ دی اتنی خدمت نہیں کر سکے جنیاں بیٹیاں خدمت کر جاندیاں، اتنی خدمت کر جاندیاں نے۔ اور پھر جدو بیٹی دی شادی ہوندی ہے، باپ بھی دیواراں نال لگ لگ کے روندا ہے تے ماں بھی منہ چھپا چھپا کے روندی ہے کہ اج میرے گھر دی کلی جا رہی ہے، اج میرے گھر دی رونق جا رہی ہے، اج میرے گھر دا ہار شنگار جا رہی ہے۔ لوگو باپ ایک وری آواز مارے تے بیٹی فوری حاضر، ماں آواز مارے تے بیٹی فوری حاضر، تو پھر جدو بیٹی ودے ہوندی ہے ماں دے کلیجے نو رگ پیندا ہے، باپ دے کلیجے نو رگ پیندا ہے۔ آئیے سنیے ذرا بیٹی کی عظمت کیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسلام تو پہلے، امام کائنات دی تشریف آوری تو پہلے انہاں بیٹیاں نو منحوس چھوٹا جا میز رکھ لو تھے، انہاں بیٹیاں نو منحوس سمجھیا جاندا۔ توجہ میرے وال، بیٹیاں تو نفرت کیتی جاندی۔ بیٹا جمے تے خوشیاں، مٹھائیاں، دعوتاں، جشن، اور بیٹی پیدا ہوئے شوق منایا جاندا۔ اور بیٹی دا باپ کئی دن تک مجلساں چھوڑ جاندا، محفلاں چھوڑ جاندا، کاروبار چھڑ جاندے، چھپیا پھردا ہے، لکیا پھردا ہے کہ کوئی یار تانا نہ مارے، کوئی رشتہ دار مینا نہ مارے، کوئی پنڈ والا تانا نہ مارے، اور تی والا آ گیا۔ نا مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا فهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب۔ مالک کائنات نے فرمایا لوگو جدو بیٹی دی خبر مل دی سی کہ تیرے گھر اندر بیٹی پیدا ہوئی، تیرے گھر اندر بیٹی نے جنم لے آئے، اللہ اللہ دل سکڑ جاندے، متھے وٹ پہ جاندے، رنگ کاڑا پہ جاندا۔ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، لکیا پھردا ہے، چھپیا پھردا ہے، اپنے کولوں نہیں کہندا، قرآن کہہ رہا ہے یتوارا من القوم من سوء ما بشر به۔ اللہ اے بیٹی دی خبر سن کے
کے لک جاندہ نس جاندہ دور چلا جاندہ ہے یاراں دیاں مجلساں چھوڑ جاندہ ہے دوستاں دیاں محفلاں چھوڑ جاندہ رشتہ داراں دیاں محفلاں چھوڑ جاندہ ہے کہ میرے گھر اندر بیٹی کیوں آئی مینوں کوئی تھی دا تانا مارے گا مینوں کوئی بیٹی دا تانا مارے گا حالانکہ کمڑے نوں پتہ نہیں تیاں دے وے پت دے وے اس دی رضا اور تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا لکھ پویں ہنجو آندے موتی رولنی سارے اختیار سونے اللہ کولنے اللہ اللہ کیوں رب لالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھیاں چ موتی جڑے گول گول نے یہ سارے اختیار دسو کیدے کولنے یہ سارے اختیار سونے اللہ کولنے اللہ اللہ آؤ لوگوں سنو ذرا مالک کائنات دا قرآن کہندا ہے اسلام تو پہلے بیٹیاں درگور کی دیا جاندیاں بیٹیاں زندہ دھون کی دیا جاندیاں لوگ کلمہ پڑھ دے مسلمان دے آ کے اپنی جہالت دی داستانہ سنا دے اللہ اللہ کوئی کہندا سونیا میں ایک بیٹی مار کے آیا کوئی کہندا میں 2 درگور کر کے آیا کوئی کہندا میں 3 بیٹیاں زندہ دھون کی دیا اللہ اللہ کوئی کہندا میں 4 میں 5 بیٹیاں اپنے ہتھاں نال ماریاں نے مسلمانوں اتنا ظلم دنیا تے کمایا جاندا انہاں بیٹیاں تے اتنا ظلم کمایا جاندا ہے اللہ اللہ ایک آن والا آیا ہے کہ میرے پاک نبی نو کہندا سونیا لوگاں تے جم دیاں تھیاں ماریاں لوگاں تے جم دیاں دے گلے دبائے میرے کو اتنا بڑا پاپ ہو گیا ہے اتنا بڑا گناہ ہو گیا ہے آقا جی میں تے چل دی پھر دی بیٹی ماری میں گلنا باتاں کر دی بیٹی مار بیٹھا اللہ اللہ میری بیوی امید نال میرے گھر بچی بچہ ہونے والا ہے میں کاروباری سلسلے اندر دور جا رہے ہیں اللہ جویں آج کل لوگ جاندے نا کوئی سعودیہ گیا کوئی دبئی گیا کوئی بحرین گیا کوئی جناب کسی علاقے چ اللہ جڑے پردیساں چ مزدوریاں کرن گئے اللہ انہاں دی روزیاں چ برکت فرما اللہ جنہ آج دے پروگرام واسطے خرچہ کیتا ہے اللہ میں دیکھ رہے اتنا سونا انتظام کیتا اللہ بہاراں لا چھڑیاں اللہ انہاں اوڈاں دی روزیاں چ برکت فرما تے ڈیلوں تو بچا دعا پوری تے کرن دے نا مینوں اللہ روزی اتنی عطا فرما جڑی انہاں کولوں مکے ہی نہ پر صحیح صحیح عطا فرما اور کہو اللہ تہاڈیاں جیباں بھریاں رکھے اللہ تہاڈے خطیباں دی جیباں بھریاں رکھے اپنیاں بھریاں رکھ دے مولوی بھی نہیں رکھ دے اپنیاں بھریاں مولویاں دی ویلیاں جنازے اے پڑھان بانگاں اے دین نکاح اے پڑھان تے انہاں دی جیباں خالی ہیں نہیں اللہ تانوں سلامت رکھے یار ویسے نا سچی گل ہے جے اوڈو تسی ڈیلنگ نہ کرو تے سانوں اوڈاں نال پیار بڑا ہے اللہ جاندا ہے بڑا پیار ہے کیوں میں سعودیہ نا ایک علاقہ ہے بوادی جدے چ بوادی علاقہ اتھے بڑے اوڑ نے اتھے ہر سال میری تقریر ہوندی سی اور سارے ماشاءاللہ میرے سامعین اکثر اوڑ ہوندے نے اور مینوں بڑے پیارے لگدے نے میں دعا کرنا یا اللہ انہاں دی روزیاں چ برکت فرما اللہ جویں مضبوط لوگ نے جفا کش لوگ نے محنتی لوگ نے مضبوط عقیدے دے مالک نے اللہ ایویں صاف تے ستھری تے کھلی تے وافر روزی عطا فرما آؤ لوگوں سنو ذرا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ اللہ میرے امیرہ مالک تو منگیا کر او دے خزانے چ تھوڑ کوئی نہیں او دے خزانے چ کمی کوئی نہیں او دے خزانے چ تھوڑ کوئی نہیں منگیا کر کیویں منگیا کر خالقا تیریاں نے سب مہربانیاں مالکا تسی بھی کہہ دیو مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی اساں بھی خالی جانا نہیں ہو خیراں تو ہی پانیاں
مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مولا تیری شان ویکھاں، مولا تیری شان ویکھاں، چک دے کل جہان نو ویکھاں، مولا تیری شان ویکھاں۔ بندے ان پڑھ تے انگریزیاں بولن ڈے نے، یہ اللہ دی شان نہیں ہے۔ بندے ان پڑھ دے تے پڑھے لکھے دی مت ماری جاندے نے، سمجھ گئے ہو نا؟ اور سمجھتے کیا ہوگے؟ مولا تیری شان نو ویکھاں، چک دے کل جہان نو ویکھاں، جیڑے تیرے دین تو کٹ گئے علی عمر عثمان نو ویکھاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں۔ کہندہ سونیا میں کاروباری سلسلے اندر دو چلا گیا، میرے جان تو بعد بچی پیدا آئی، میں جانلا اپنی بیوی نو نصیحتاں کر گیا، تقیداں کر گیا، میرے جان تو بعد بچہ پیدا ہوئے، پالنا سنبھالنا ہے، سونا نام رکھنا ہے، برادری دی دعوت پکانی ہے، اللہ اللہ اللہ، بیٹی پیدا ہوئے، کر دے آنگن دے اندر، کر دے ویڑے اندر ٹویا بنا کے گڑا بنا کے انہوں زندہ درگور کر دینا ہے، بیٹی نو کر نہیں رہن دینا، بیٹی نو زندہ نہیں رہن دینا۔ مسلمانوں کہندہ سونیا میرے جان تو بعد بچی پیدا ہوئی، میری بیوی نے سمجھیا میاں کر کوئی نہیں، کلی رہنی آ، جی نہیں لگدا دل نہیں لگدا، اے میری بیٹی بڑی ہو جائے گی، میرے گھر دی رونق بن جائے گی، میرا کھلونا بن جائے گی، میرے گھر دا ہار سنگار بن جائے گی، میرے دل دی بہار بن جائے گی۔ آقا جی میری بیٹی نے بچی نو پالنا شروع کیتا ہے، انہوں کھلان دیئے، انہوں پلان دیئے، انہوں کھڑان دیئے، سونیا سونیا گلہ کر دیئے، اللہ اللہ اللہ۔ کوئی سال گزرے میں اپنے کار آیا، آقا جدوں میں اپنے کار آیا، اپنے کار پہنچیا نا سبحان اللہ، اپنے کار پہنچیا میں کی ویکھے آئے، میرے ویڑے اندر چھوٹی جی معصوم جی بچی پھر دیئے، تتلیاں تتلیاں پیار پریاں گلاں کر، توجہ میرے وال، تتلیاں تتلیاں پیار پریاں گلاں کر دیئے۔ آقا جی میں نو دیاں گلاں بڑیاں پسند آئیاں، او دے جملے بڑے پسند آئے، سبحان اللہ۔ آقا جی میرے دل نل مانوس ہو گئی، او دیاں گلاں نے میرا دل مو لیا، او دیاں معصوم دیاں اداواں نے میرا دل مو لیا ہے، میں سینے لایا میں پیار کیتا ہے، جدو ابو کہندے میرا دل کھچ لیندی سی، سبحان اللہ، میں تے مانوس ہو گیا، میں سینے لاواں، میں منہ چماں، میں جفیاں پھاواں، او میرا گلا دبائے، سبحان اللہ پیار پہ گیا۔ تے جدو میں محلے اندر گیا، گلی اندر گیا، رشتہ دار میرے نال بھائی کارڈ کر چکے نے، برادری اکھیاں پھیر چکی ہے، آقا جی یاراں تے بیلیاں نے سنگتاں توڑ لیاں، میرا جرم کیے، میرے کار اندر تی موجود ہے، میرے کار اندر بیٹی موجود ہے، اور میرا جرم کوئی نہیں، اور میرا قصور کوئی نہیں، ایک کو جرم ہے میں بیٹی دا باپ بن گیا، میرے کار اندر بیٹی زندہ ہے، اللہ۔ آقا جی دنیا ناراض ہو گئی، ایک دن گزرے یا دو دن گزرے، میں جا رہا ہوں نہ بندے رستے بدل جاندے، کوئی میں نو بلاندا ہی نہیں، میں بلاواں کوئی بولدا نہیں، اللہ۔ آخر میں بھی انسان سا، میرے دل اندر بھی سختیاں آنیاں شروع ہو گئیاں، میرا دل بھی پتھر بننا شروع ہو گیا ہے، اللہ اکبر کبیرہ۔ میں سوچیا ایک بیٹی دی خاطر میں کنو ناراض کراں، ایک تھی دی وجہ تو میں کنو ناراض کراں، سارے میں نو چھڑ گئے نے، کوئی بلاندا ہی نہیں، میں بلاواں کوئی بولدا ہی نہیں، آخر میرا دل بھی پتھر بن گیا ہے، میں اپنی بیٹی نو قتل کرن دا فیصلہ کر لیا، میں سوچ لیا انہوں زندہ نہیں رہن دینا، اللہ، میں بیٹی دے قتل دا فیصلہ کر لیا ہے، میں دھوکے نال جھوٹ بول کے باہر لے گیا، جنگلہ چلے جانا، دو روایتاں نے، ایک تے روایتاں دی ہے کہ پرانا جا کھو سی، کی سی؟ پرانا کھو جی دے اندر میں اپنی تین سٹیا، ایک ہے میں گڑا بنایا، اللہ اکبر کبیرہ، جدو میں کھوج سٹیا بیٹی نو گڑے سٹیا نا، اللہ اکبر کبیرہ، انج بازواں تو پکڑ کے جدو میں سٹیا نا، میری تی دیاں چیخاں نکل گئیاں، میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں، آخری کلمے ابو
ابو نہ مارو ابو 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 پکار دی دنیا تو ٹر گئی ہے ابو ابو پکار دی میری نظرہ تو جلو گئی اللہ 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 نبی پاک نو نالے سنا رہا ہے نالے میرے محبوب نو روا رہا ہے میرے پاک نبی دی اکھیاں ڈول پھیاں کیوں نہ ڈول دی اکھیاں قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین میرے یا سونے میں تینوں جہانہ دے واسطے رحمت بنایا ہے جنہ انسانہ دے واسطے رحمت بنایا اپنے بیگانے دے واسطے رحمت بنایا گوریاں کالیاں واسطے رحمت بنایا اپنے پرایاں واسطے رحمت بنایا میرے یا سونے میں تینوں رحمت بنا کے کائنات تے بھیجیا ہے سبحان اللہ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدو پوری داستان سنی نا آپ دی اکھیاں گلیاں نے آنسو ٹمک رہے نے آپ نے فرمایا یار ایک وری اس نمانی دی گل میں نو پھر سنا دے اس نمانی دی گل صحابہ روک دے نے نا یار بس کر جا تو ویکھدا نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنے دردناک رو رہے نہ روا نبی پاک نو نہ روا اللہ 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 آپ نے فرمایا نے نو سنان دیو آقا جی تواڈے آن تو پہلے ساڈی حالتاں ڈنگراں والیاں ساڈی حالتاں حیواناں والیاں اللہ اکبر کبیرہ حضرات اولاد تے پکھواں نو بھی پیاری ہوندی ہے اولاد تے بولو اولاد تے پکھواں نو بھی پیاری ہوندی ہے اللہ اللہ ایک دن نا نبی پاک کے صحابہ جا رہے سن کسے صحابی نے نا کسے چڑی دا بوٹ کڑ لے آڑنے چو چڑی چین چین چاں چاں ادھر ادھر آپ نے فرمایا اینو کنے بے قرار کیتا ہے یا رسول اللہ فلانے صحابی نے اے دے آڑنے چو بچہ فرمایا جاؤ جلدی کرو تسی ویکھ نہیں رہے ماں کیویں تڑپ رہی ہے ماں کیویں ماں ماں ہوندی ہے پوے پکھواں دی ماں ہوے ماں ماں ہوندی پوے جانور دی ماں ہوے ماں ماں ہوندی ہے پوے انسان دی ماں ہوے اللہ اکبر کبیرہ مینوں یاد آیا میرے پاک نبی دا ایک صحابی ہے اونے نا جنگل چ ایک ہرنی پھڑ کے لے آندی کی لے آندی ہے بولو بس تے لیا کے بن چھڈی تے نبی پاک دا کولو گزریا جدو نبی پاک نو ویکھے آئے ہرنی نے زبان حال نال میرے محبوب نو خاطب کیتا اے رحمت للعالمین جی اللہ دے حبیب جی اے کائنات دے سردارا میں ایک بے زبانا میں ایک حیوانا اللہ اللہ تو آڈا صحابی میں شکار کر کے لے آیا ہے 2 دن گزر گئے نے نہ ذبح کر دائے تے نہ میں رہا کر دائے میرے چھوٹے چھوٹے بچے نے خار دے اندر بلک رہے نے پہاڑی دے پیچھے بلک رہے نے آقا جی مہربانی کرو اپنے صحابی نو کہہ دیو میں نے تھوڑی جی چھٹی دے دے میں اپنے بچیاں نو دودھ پلاواں تے اپنے بچے نو الوداع کراواں اپنے بچے دے نال میں آخری ملاقات کراواں آپ نے ہرنی دی گل سنی نا آپ دا دل اگے ہی بڑا نرم سی رحمت للعالمین سننا آپ نے صحابی نے رابطہ کیتا بھی بلیا اے تو لے آندی جی یا رسول اللہ میں لے آندی ہے تے بڑی محنت نال میں پکڑی ہے آپ نے فرمایا میں محمد دی ایک گل من تھوڑی دیر واسطے نو چھڈ دے بچیاں نو دودھ پلاوے پھر آ جائے یا رسول اللہ جدوں نہ پا چھڑنا ہے انہیں کون ہے فرمایا محمد کہہ رہے ہیں صلی اللہ میرے نالوں نے وعدہ کیتا ہے ماں دی ممتا بے قرار ہے ماں دی ممتا بے قرار اللہ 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 انہوں چھڑ دے اے دے دل چ ماں والا پیار جوش پیا مار دائے اللہ اکبر کبیرہ ایک جملہ پیار دا کہہ جوہ ماں دے بارے کہ عظمتاں کی سناوا ماں دیاں سبحان اللہ تے کہہ دیو نا عظمتاں کی سناوا ماں دیاں اوے تار دندیاں جے دعاواں ماں دیاں دعاواں لیا کرو ماں کولو دعاواں لیا کرو بڑھے باپ کولو اوے عظمتاں کی سناوا ماں دیاں اوے تار دندیاں جے دعاواں ماں دیاں
لال پیار بیٹا ہوے بیٹی ہوے ماں دا لال ہوندا ہے لال پیارا بیٹے دا رنگ کالا بھی ہوے ماں دے واسطے چن ورگا ہی ہوندا ہے لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا رہن بوہے تے نگاواں ماں دیاں اوے رہن بوہے تے نگاواں ماں دیاں اوے تار دیندیاں جے دعاواں ماں دیاں مومنو جملہ سنن والا ہے محبت نال سننا ذرا بیدار ہو کے سننا ہوشیار ہو کے سننا اپنے نبی دی گل سناواں رو پے پیارے نبی محمد مصطفیٰ رو پے پیارے نبی محمد مصطفیٰ کدو یاد جدو آیاں جدائیاں ماں دیاں ہے یاد جد آیاں جدائیاں ماں دیاں اوے تار دندیاں جے 2 سال پہلے نا میرا بڑا دل کردہ سی وہ میں جگہ ویکھاں جتھے میرے نبی اپنی ماں نو یاد کر کے روندے سن آخر اللہ نے 2 سال پہلے وہ میں نے جگہ وکھائی دیتی سعودیہ دے شہر یمبو میں تقریر کرن جا رہا سا میں ڈرائیور نو کہا میں کہ یار تاریخی مقام جیڑا بھی آوے بریک لانی ہے پویں روڈ تو ہٹ کے 20 کلومیٹر ہوئے پویں 30 کلومیٹر ہوئے میں نو دکھائیں مقام بدر بھی ویکھیا اور ابوا بستی ویکھی جتھے میرے نبی دی ماں آمنہ دی قبر ہے او مقام دیکھیا جا کے دیکھیا اے او جگہ جتھے سرکار آ کے روندے سن اپنی ماں نو یاد کر کے روندے سن سیدہ آمنہ نو یاد کر کے روندے سن اللہ اکبر کبیرہ آئیے مسلمانوں ذرا توجہ کیجئے جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم عرض کردہ سونے آقا جی میرے دل اندر سختیاں آ گئیاں میں بیٹی زندہ درگور کر آیا اللہ اکبر کبیرہ او دے آخری لفظ او دے آخری کلمے آج بھی میرے کناں نال ٹکران دے نے او دے آخری الفاظ آج بھی یاد آن دے ابو جی ابو نہ مارو بابا نہ مارو اللہ واللہ اللہ سونے میرا دل پتھر بن گیا برادری دا پوت میرے دماغ تے سوار لوگاں دے بائی کارڈ دا پھوت میرے دماغ تے سوار مینوں اس نمانی تے رحم نہیں آیا مینوں دے تے ترس نہیں آیا لیکن سونے اج میں قرآن پڑھنا اللہ دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ قیامت نو اینا درگور کیتیاں نو زندہ درگور کیتیاں نو بلائے گا اور میرا مولا بلا کے پوچھے گا نہیں دسو تو لوگ کیوں ماریا گیا توڑے تے کیوں ظلم اٹھائے گئے توڑے تے کیوں ظلم دی ہنیریاں کلائیاں گئیاں اللہ پاک نے انہاں نو بلانا ہے تے موقع دینا ہے انہاں نے اپنے باپاں دی شکایتاں لانیاں تے آکھا میرا کی بنے گا میں تے کلمہ بھی پڑھ لیا ہے آپ دی اکھیاں برس رہیاں نے آپ دی اکھیاں برس رہیاں نے ہونٹ کمب رہے نے حضور نے فرمایا الاسلام یہدم ما کان قبلہ اسلام تو پہلے جڑیاں ہو گیاں صدق کے دن معافی مانگ لو اللہ معاف کر دے گا ویرو آج تو پہلے جو غلطیاں ہو گئیاں آج معافی مانگ لو میرا مولا معاف کر دے گا نہ کسی نال ظلم کرنی نہ کسی دا حق مارنے نہ کسی نال زیادتی کرنی ہے نہ اللہ دی نماز چھوڑنی ہے نہ قرآن دی تلاوت تو دور رہنا ہے نہ ماں باپ دا دل دکھانا ہے نہ بڑیاں دے نال بدتمیزی کرنی ہے سونی اسلام والی زندگی گزارنی اللہ اکبر کبیرہ آؤ لوگوں میرے پاک نبی نے کہ میں معاشرہ بدلیا رحمت کائنات نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنا ولم یوسر ولدہو علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ جنہوں اللہ نے بیٹی عطا فرمائی جنہوں اللہ پاک نے تھی عطا فرمائی کی عطا فرمائی بولو توڑی اوڈا دی زبان کی کہندے نے
धी कहते बेटी कहते हाँ जिन्हों अल्लाह पाक ने धी अता फरमाई, बेटी अता फरमाई, बच्ची अता फरमाई, ना जिंदा दफन कीता है, ना उदी तजलील करदा है, ना उन्हों मनहू समझदा है, बल्कि जिवें पुत्रा नाल प्यार कीता है इवें बेटी नाल प्यार करदा है। आपने फरमाया अदखलहुल्लाहुल जन्ना, अल्लाह से माई बाप नूं जन्नत दा दाखला ता फरमाएगा। अल्लाह पाक ऐसे वालिदैन नूं जन्नत दा दाखला ता फरमाएगा जिन्हें बेटी ने पालिया, जिन्हें बेटी नाल प्यार पाया। कहंदे ने बेटा नेमत है, बोलो बेटा कोई शक भी नहीं है, बेटा नेमत है। तो ये पता जो सुम्मा लतुसअलुन्ना यौमइज़िन अनिन नईम, खालिद साहब को तर्जमा कराओ। अल्लाह ने हर नेमत दा सवाल करना है, हिसाब लेना है। पुत्र नेमत है तो नेमत दा अल्लाह ने हिसाब ही लेना है। और बेटी रहमत है, बेटी की है बेटी रहमत है, बेटी अल्लाह दा इनाम है, बेटी अल्लाह दी तरफों तोहफा है। जेड़ी चीज अल्लाह ने बतौरे रहमत अता फरमाई ओदा मौला ने की हिसाब लेने। इनू पालेगा अल्लाह अजर अता फरमाएगा, इनू संभालेगा अल्लाह अजर अता फरमाएगा। अल्लाह अकबर कबीरा। एक दिन ना नबी पाक बैठे सन, एक बंदा नबी पाक को बैठा है ते नबी पाक नाल गल्लां कर रहे, गल्लां करदे हजरत जो मेरे वाल ओदा छोटा जा बेटा आया वे, इन्हें बाजू तो पकड़े आए अपने कोल बिठा लिया है। हाँ अपे इस बाजू तो पकड़े आए, सीने नाल लाया, ओदा मत्था चुमिया है, होंठा ते बोसे दीते, अपने कोल बिठा लिया। फिर नबी पाक नाल गल्लां करला पिया। थोड़ी देर तो बाद ओदी मासूम जी बेटी आई, ओनू इंज बात फड़िया ते कोल बिठा लिया है, ना मुंह चुमिया ना सीने लाया है। मेरे पाक नबी को चुप ना रहे आ गया, क्यों? वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। आप चुप ना रह सके। हजूर ने फरमाया मा अदल तबैनहुमा, मा अदल तबैनहुमा फित तक़वील। ओए अल्लाह दे बंदेया इंसाफ नहीं हो कीता, इंसाफ नहीं हो कीता, मेरे सामने बेइंसाफी कर गए, डंडी मार गए। कहना यार रसूल मैं केड़ी बेइंसाफी की है, सुने मैं केड़ी ना इंसाफी की। आपने फरमाया तेरा पुत्र नूं मिलन दा अंदाज होर सी, तेरा धी नूं मिलन दा अंदाज होर सी। जिवें पुत्र नाल प्यार कीता ही सीने लाए मत्था चुमिया ते धी नाल इंज दा प्यार क्यों नहीं करदा? लगदा तू वंड पाना है, तू फर्क रखना है बेटी और बेटे अंदर। इस कदर नबी पाक ने बेटियां दा अदब सिखाया है, बेटियां नाल प्यार सिखाया। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक बीबी मेरे पाक नबी दे दरवाजे ते आई, मंगने वाली मेरे पाक नबी दे दरवाजे ते आई है। आके नबी पाक दे दरवाजा खड़कांदी है, कहंदी नबी दे घर वालेओ मेरियां बच्चियां भुखियां ने, को अल्लाह वास्ते खैरात दिओ, को खान नूं दिओ। अल्लाह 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 मुसलमानों अल्लाह माल देवे, अल्लाह दे राज सदका खैरात करदे रहा करो, अल्लाह दे रस्ते अंदर देंदे रहा करो। अल्लाह दे रस्ते अंदर देइए, अल्लाह बलावां टालदा है, अल्लाह मुसीबतां दूर करदा है, अल्लाह परेशानियां टेंशन दूर करदा है। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक नबी दे दरवाजे ते आके सदा लाई। अम्मी आयशा फरमाती है, एक रवायत है हत्ता तलम यलम अजिद हत्ता तमरतन वाहिद, इको खजूर सी, एक चाहे कि 3 खजूरा सन, चलो 3 सही की कीता, 3 खजूरा दित्तियां फकीर ने नूं। किन्ने? अम्मा अब बोलो आयशा। मां ने की कीता, एक खजूर एक बेटी दे मुंह च पाई, दूसरी खजूर दूसरी ते तीसरी अपने वास्ते रख ली। बेटियां नूं भुख इन्नी लगी सी, उन्हें जल्दी जल्दी अपनी एक एक खजूर खा लई ते हुण मां दे हत्थां नूं पैण, मां जिहड़ी तेरे कोले सानू दे दे। मां ने अपने हिस्से दी खजूर खाधी नहीं, 2 टुकड़े कीते ने, अद्धी खजूर एक बेटी नूं, अद्धी दूसरी बेटी नूं। ते मेरी अम्मा आयशा वेंदियां रह गईयां। क्यों? अम्मा जी दी अपनी औलाद नहीं सी। अम्मा जी दी अपनी औलादा कौन देंदा है? तियां पुत्र कौन देंदा है? बोलो
اللہ دیندا ہے دین تے آوے تے اپنے منکراں نو دے دیندا ہے نہ دین تے آوے تے اپنے پیاریاں دی چولیاں خالی رکھدا ہے یہ اس مالک دیاں مرضیاں نے اس کریم دیاں مرضیاں نے وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو یتیم وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے یہ اللہ دیاں مرضیاں مالک دیاں مرضیاں کریم دیاں مرضیاں اللہ اکبر کبیرہ آؤ لوگوں ذرا توجہ نال سن دیا جانا اماں نے آپ نہیں کھادی تے بیٹیاں نو کھلائی تے ماں جی کو اپنی اولاد نہیں سی تے ماں مندر ویکھ کے حیران ہو گئی اللہ ماواں بچیاں نال کنا پیار کر دیاں نے ماواں بیٹیاں نال کنا پیار کر دیاں نے یقیناً دل وچ احساس تے آیا ہوئے گا اللہ جے میری بھی اولاد ہوندی میں اپنی بیٹیاں نال انج پیار کر دی میں اپنے بچیاں نال انج پیار کر دی اللہ اکبر کبیرہ مرضیاں بولو کی دیاں چل دیاں مرضیاں اللہ پاک دیاں چل دیاں نے اللہ اکبر کبیرہ مالک کو دعاواں کریا کر اللہ کو التجاواں کریا کر مالک دے سامنے اپیلاں کریا کر اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخر تیرا بندہ ہاں میری ہر ایک معاف خطا کر دی میری ہر ایک معاف خطا کر دی اللہ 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 او مالک تو منگیا کر کریم تو منگیا کر اللہ تو منگیا کر کیدے تو منگیا کر ہن ماں جی نے جدو سارا مندر ویکھیا نا تے او نقشہ ذہن چ بہ گیا کہ ماں بچیاں نال کنا پیار کر دی ہے آپ نہیں کھادی بچیاں نو کھلائی اپنی بھوک دی پرواہ نہیں ہے کی دی پرواہ کیتی ہے بولو یار کی دی نوجوانوں زندگی بھر ماپیاں دی بے قدری نہ کرنا باپ بڑھڑا ہو جائے ماں بڑھڑی ہو جائے خدمت ودانی ہے گھٹانی نہیں میں کی کیا خدمت ماپے بڑھے ہو جان تے خدمت زیادہ کرنی ہے کٹانی کیونکہ ہون انہوں نے تہاڈی ضرورت زیادہ ہے ہن تہاڈی ضرورت زیادہ ہے ماں چل نہیں سکتی باتھ روم تک چلا کے لے کے جاؤ باپ چل نہیں سکتا او دا سہارا بن او دی لاٹھی بن اونوں کندھا دے محبت کر پیار کر اور تو اپنی ماں باپ دا سہارا بنے گا میرا رب تینوں اپنی رحمت دا سہارا دے دے گا اللہ تینوں اپنی رحمت دا سہارا عطا فرمائے گا بلکہ میں تے کہاں گا ہر وڈیرے دا سہارا بن ہر ماڑے دا سہارا بن ہر غریب دا سہارا بن ہر مسافر دا سہارا بن اور تو مخلوق دا سہارا بنے گا خالق تیرا سہارا بن جائے گا سنیے سنیے اللہ نبی پاک کر آئے امی عائشہ کے کوڑ بہ گئیاں آقا جی ایک منگتی آئی سی انج کر کے انہیں سوال کیتا ہے میں 3 کھجوراں دتیاں نے تے جیڑی روایت اندر ایک کھجور آئی اوتھے نبی پاک اوتھے ادھی کھجور کے 2 بیٹیاں نو کھلائی اس روایت دیوارے میں عرض کراں اللہ اللہ ماں جی نے نبی پاک نو ساری بات سنائی آقا سمجھ گئے عائشہ دے دل اندر احساس پیدا ہویا ہے کاش میری بھی اولاد ہوندی تے میں بھی اپنی اولاد نال انج پیار کر دی اللہ اکبر کبیرہ میرے پاک نبی نے ایک حدیث بیان فرمائی قیامت تک واسطے تیاں والیاں دے حوصلے بلند کیتے میرے پاک نبی نے فرمایا رحمت کائنات نے فرمایا مانی بتولیا فی مانی بتولیا جیڑا بھی آسمایا گیا من حاضی البنات جیڑا بھی تیاں دے معاملے اندر بیٹیاں دے معاملے اندر ازمیش اندر پایا گیا امتحان اندر پایا گیا توجہ ہے امتحان اندر پایا گیا کس ازمیش اندر پایا گیا اللہ واللہ اللہ فاحسن الیہن متھے واٹ نہیں پایا بیٹیاں نو مصیبت نہیں سمجھیا بیٹیاں نو بوجھ نہیں سمجھیا فاحسن الیہن بیٹیاں نال پھر بھی چنگا ہی سلوک کیتا ہے بیٹیاں نال پھر بھی چنگا سلوک کیتا کی ملے گا کی نبی پاک نے فرمایا کن لہو سترم من النار کن لہو سترن من النار رحمت کائنات نے فرمایا اے بیٹیاں ماں باپ دے واسطے قیامت نو جہنم تو پردہ بن جان گیاں
اے بیٹیاں قیامت والے دن اپنے ماں باپ دے واسطے جہنم تو بولو انج سامنے آ جان گے اللہ جی میں نہیں جان دینا اپنے ابو نو میرے ابو نو جنت دے دے اللہ جی میں نہیں اپنی ماں نو جان دینا میرے امی نو جنت دے دے او اینا معصومہ دی گل من کے میرا مولا انہوں نے جنت عطا کر دے گا سمجھو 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 اینا بیٹیاں نو بوجھ نہیں سمجھنا سر دا درد نہیں سمجھنا مصیبت نہیں سمجھنا بوجھ تے پار نہیں سمجھنا اللہ واللہ اللہ اینا دی وجہ تو اللہ پاک تیری روزی جو بھی برکت فرمائے گا اینا دی وجہ تو اللہ پاک تیرے گھر جو برکت فرمائے گا اینا دی وجہ تو اللہ پاک تیرا رزق بھی ودائے گا اینا دی وجہ تو اللہ تینو جہنم تو بچائے گا ایک اور حدیث سنو حدیثہ سنو کلیجے ٹھارو میرے پاک نبی دا فرمان عالی شان کس نبی دا فرمان سنا رہے ہیں کس نبی دی حدیث سنا رہے ہیں اللہ واللہ اللہ مدنی دے لباں تے کلام رب دا باہر آلے ہو تسی نہیں بولے یا اللہ جڑا نہ بولے انہوں چول نہ ملن جڑا بول خواہ بھی رہنے چل میں کہو یا اللہ جڑا نہ بولے وہ سگٹا چوری ہو جانا انہاں دا حقہ خراب ہو جائے مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بان کے رسول آیا سارے جگ دا مدنی دے لباں تے کلام رب دا بان کے امام آیا سارے جگ دا بھی ویرو سارے جگ دا پلی ہوئی قوم نو سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے جو بھی تابیدار بن گئے جنتاں دے آکے حقدار بن گئے جنو آقا میرا سینے نال لا گیا جنو آقا میرا سینے نال لا گیا رب کولو جنتاں دے ٹکٹ دلا گیا اے میرے نبی دے فرمان عالی شان میرے نبی دے فرمان خوشبودار اللہ واللہ اللہ اے او گلہ جڑیاں سرکار کلو اللہ نے کہلوائیاں اللہ اکبر میرا نبی اپنی مرضی نال مسئلے بیان نہیں کردا اللہ کہندے میں وحی دے ذریعے بلاواں پھر میرا سونا بول لے میں وحی دے ذریعے بلاواں پھر میرا نبی بول لے جدو بول لے رحمت دے موتی رول لے میرا نبی جدو بول لے رحمت دے جدو بولیا خدایوں دو نبی بولیا اچھی کہو پیار نال کہو محبت نال کہو جدو بولیا خدایوں دو نبی بولیا جدو بولیا خدایوں دو نبی بولیا ایک لفظ بھی سونا کولوں نہیں کدی بولیا جدو بولیا خدایوں تو نبی بولیا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی دی حدیث پاک سنان والا آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا من آلہ تو جو من آلہ جاریتین من آلہ جاریتین من آلہ جاریتین من آلہ جن نے دو تیاں پالیاں توجہ میرے وال او تیاں والے او تنو مبارک ہوئے تو آڈے بارے سرکار دا فرمان آیا ہے او بیٹیاں والے او تنو مبارک ہون تو آڈے بارے نبی پاک دی حدیث آئیے او بیٹیاں والے او جنہ تیاں پالیاں نے تیاں پال کے جوان کی تیاں نے جنہ بیٹیاں پالیاں پال کے جوان کی تیاں نے او ننو مبارک ہوئے سن لو آپ نے فرمایا من آلہ جاریتیل جن نے دو بچیاں پالیاں یا باپ دنیا تو ٹر گیا ہے وڈے پرا نے دو پہنا پالیاں ابا فوت ہو گیا تے وڈے پرا نے پیو دی تھاں تے آ کے دو
یہ دو دی ایک حد مندی ایک کٹ تو کٹ کم از کم دو ایک روایت چاہتا ہے سلاسو بناتے تین تیاں پالیاں اور یارو جتھے دو تیاں یا تین تیاں دے پالن تے اتنی بڑی گرنٹی مل رہی ہے جے 4 ہوئیاں اور ثواب زیادہ 5 ہوئیاں اجر اور زیادہ 6 ہوئیاں اجر اور زیادہ 7 بیٹیاں ہوئیاں اجر اور میں قاری صاحب ایک پنڈ تقریر کرن گیا تو ساڈا میزبان جویں پائی سرور انور نے ساڈی روٹی پکائی نا وہ گھر جڑے بیٹھے کہندا جی میریاں 9 تیاں نے پتر کوئی نہیں تے 9 تیاں نے تے الحمدللہ اے تہاڈیاں تقریراں آ بیان حدیثاں سن کے دل نوں سکون ہوندا ہے کدے ٹینشن نہیں لئی کہ پتر کیوں نہیں ملیا اودی مرضی نہیں دیتا تے اودی مرضی اساں کی کر سکنے کہندا لوگ پتراں نال پیار کردے میں تیاں نال پیار کردا میں گھر وچ آنا میریاں بیٹیاں مینوں چمڑ جاندیاں میری تھکاوٹ ہی لے جاندی ہائے ہائے میری تھکاوٹ اتر جاندی ہے اچھا وہ اسی دعا کر کے آئے یا اللہ انہوں پتر بھی دے دے اگلے سال ہاں کچھ مہینوں تو بعد ایک بیٹی ہور ہوئی 10 ہو گئیاں 10 تیاں تو بعد اللہ نے سونا پتر دے چھڑیا ہن جیڑا پتر 10 تیاں تو بعد ہویا ہوگا کڈا لاڈلا ہوئے گا وہ کڈا چیتا ہوئے گا وہ کڈا لاڈلا ہوئے گا اللہ جنہ کو بیٹے نہیں تیرے خزانے چ کمی نہیں تو دے دے ٹلی جی آمین کہی جی یہ دسو بھی تمہیں پیمپر لیا کے دینا پہنتا ہے کہ فیڈر لیا کے دینا پہنتا ہے اور تھوڑے کول تے ہون گے نا تاں نہیں تسی بول دے ہیں یا اللہ جنہ کول نہیں انہوں نے بھی دے دے اللہ جنہ کول بیٹے نہیں بیٹے دے دے اللہ جنہوں نے بیٹیاں دیتیاں ہی تیاں دے نصیب سونے بنا دے اللہ تیاں دے مقدر سونے بنا دے اللہ تیاں نو کوئی ٹینشن نہ آئے اللہ بہناں نو کوئی ٹینشن نہ آئے کوئی دکھ نہ آئے کوئی پریشانی نہ آئے اللہ اکبر کبیرہ آؤ لوگوں سنو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے 2 بیٹیاں پالیاں ادب سکھایا اخلاق سکھایا پردہ سکھایا صبر سکھایا بچیاں جوان ہو گئیاں بچیاں وڈیاں ہو گئیاں اچھے تے نیک گھراں اندر شادیاں کیتیاں دولت نہیں ویکھی گڈیاں نہیں ویکھیاں کوٹھیاں نہیں ویکھیاں جگیراں نہیں ویکھیاں ایمان ویکھیا ہے توحید ویکھی ہے اللہ اللہ جن نے 2 بیٹیاں پال کے جوان کیتیاں میری سرکار نے انگلیاں لہرا کے فرمایا آپ نے فرمایا من علی جاریتین حتی تبلغا بچیاں بڑیاں ہو گیاں یاتی یوم القیامتی آنا واہوا کہاتین جو انگلاں کٹھیاں نے قریب نے نیڑے نیڑے نے اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا کیڑا بندہ جن نے 2 بیٹیاں پالیاں جن نے 2 تیاں پال کے جوان کیتیاں مسلمانوں ذرا توجہ کر دیا جانا 2 جملے پیار دے کہہ جاواں 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا سنو تیرا ایمان تازہ ہو جائے 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دا او تے آلہ رتبے پا گیا او تے آلہ رتبے پا گیا 2 بیٹیاں جیڑا پالے گا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ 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 پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے حضرات توجہ فرماؤ 88 والو ارد گرد تو آنے والو 87 والو ٹھتیوں آنے والو سجیوں کھبیوں آنے والو پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے کیتی بدر منیر منادی ہے جو حق دی راہ سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ یارو سنو ذرا اسلام تو قبل اندھیرا سی اسلام تو قبل کہ ہو جان دیرا ان کانو من قبل لفی ضلال مبین
اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی جو حق دیرا سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اکبر کبیرہ میرے پاک نبی نے پہلی بیٹی زینب انہاں دا نکاح ہویا سی ابو العاص بن ربیع نال کندے نال جدوں غزوہ بدر ہویا نا تے یہ مسلمان ادوں نہیں سن یہ دوسری پارٹی والوں جنگ شریک ہوئے قیدی ہو کے آئے نبی پاک کولے تے آپ نے اعلان کیتا بھی فدیہ دے جاؤ تے اپنے اپنے قیدی کوئی پیو پتر نو چھڑان آیا کتے ماں پتر نو چھڑان آئی کوئی بھین بھرا نو چھڑان آئی کوئی بیوی خامد نو چھڑان آئی تے میرے پاک نبی دی بیٹی زینب نے اپنا ہار بھیجیا ہے ابو جی میرا ہار رکھ لو میرا خامد رہا کر دیو جدو میرے پاک نبی دے سامنے بیٹی دا ہار آیا نا میرے نبی نے اپنی بیوی خدیجہ یاد آ گئی زینب اور رقیہ ام کلثوم فاطمہ دی امی یاد آ گئی آپ بھی اکھیاں چانسو آ گئے آپ نے فرمایا میرے صحابہ میری بیٹی نے اپنے خامد نو رہا کران واسطے اے ہار بھیجیا اے ہار جے تسی محسوس نہ کرو کوئی اعتراض نہ کرو میں ابو العاص نو رہا کر دیاں تے اپنی بیٹی دا ہار بھی دی ماں دی نشانی واپس کر دیاں یہی بیٹی ہے جنہوں نبی پاک نے ابو العاص نو فرمایا سی کہ میری بیٹی نو مکے جا کے نا انہوں مدینے بھیج دینا ہے تو جدو بیٹی مدینے وال ٹری تے ہبار نے آ کے پیٹ چ برچھی ماری حمل ضائع ہو گیا بیٹی زخمی ہو گئی حضرات بہت دکھ پہنچیا بڑا خون نکلیا تے بی بی نے اپنا دوپٹہ اتھے بن کے کئی دنوں دا سفر کر کے مدینے پہنچی تے جدو ابو نو ویکھیا تے تھی دی اکھاں چانسو آ گئے نبی پاک اٹھے اپنی بیٹی نو تھلے لان واسطے کہ میں ڈاچی تو تھلے لاواں ویکھیا تے تیر ہو رہی ہے پتر کی گل خیر ہے ابو میں نو ہبار نے مارے ہے میرا پیٹ چیریا گیا میں نو برچھی ماری نبی دی اکھیاں ڈول پیاں محبوب نے بیٹی دا حال ویکھیا کہ میری بیٹی دے کپڑے بھی خون نہ لت پت نے میری بیٹی تے زخمی حالت اندر آئیے رحمت کائنات نے فرمایا لوگو سن لو اے میرے صحابہ سن لو میری بیٹی دا دشمن میری بیٹی نو دکھ پہنچان والا ہبار اے غلاف کعبہ دے اندر چھپیا بھی مل جائے غلاف کعبہ نال چمڑیا بھی مل جائے اینو چھڑنا نہیں اینو پار کر دینا ہے بدبخت نے میری دھی دا کی حال کر چھڑیا ہے میری بیٹی دا کی حال کر چھڑیا ہے میں محمد دا کلیجہ زخمی کر چھڑیا ہے حضرات بیٹی دا پیار رحمت کائنات نے بیٹی ال پیار کر کے دکھایا ہے بیٹی فاطمہ دیاں رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ الزہرا دیاں توجہ فرماؤ ذرا بیٹی فاطمہ نبی پاک نو ملنا دیاں ابو نو ملن واسطے آندیاں میرے پاک نبی تینوں ویکھ کے باواں پھیلا دیندے معصوم بیٹی فاطمہ آ رہی ہے آقا بازو پھیلا دیندے بیٹی نو سینے لا لیندے بیٹی نو سینے لا لیندے بیٹی نال پیار کر کے دنیا نو سبق دیندے لوگو اے بیٹیاں نفرت والی چیز نہیں محبت والی چیز انہاں نال پیار کرنا ہے تے رج کے پیار کرنا ہے محبتاں کرنیاں تے رج کے محبتاں کرنیاں اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرماؤ کون فاطمہ ہے بنت رسول پارسا طیبہ طاہرہ صبر و رضا دے ملک دی سالار فاطمہ کہو سبحان اللہ صبر و رضا دے ملک دی سالار فاطمہ پیارے نبی دے دل دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ پرورش پائی جی دی گود وچ حسن و حسین نے پرورش پائی جی دی گود وچ حسن و حسین نے اور جنت دیاں سب بیبیاں دی سردار فاطمہ شانہ عطائیاں رب نے مدنی دے پھول نو شانہ عطائیاں رب نے
مدنی دے پھول نو جنت دیاں سب بیبیاں دی سالار فاطمہ پیارے نبی دے دل دا چین تے قرار فاطمہ عابد تے زاہد علی دی عابدہ تے زاہدہ حسنین دی ہے اماں غمخار فاطمہ نبی پاک نے بیٹی نال پیار کر کے دکھائے آپ نے بیٹی نال محبتاں کر کے دکھائیاں پریکٹیکلی نقشہ دنیا دے سامنے پیش کیتا اللہ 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 او لوگو سنو ذرا آپ دی بڑی بیٹی سیدہ زینب جدوں فوت ہوئیاں دفن کر لگے نا قبر دے اندر لاہ دے اندر اتاریا تو جو اینج لاہ چ اتار رہے نے حضور قبر دی سائڈ تے کھڑے رو رہے نے آپ رو رہے نے ہونٹ کمب رہے نے اکھاں برس رہی نے تے رو کے حضور نے ایک جملہ بولیا سی ہی افضل بناتی اصیبت فیا ہی افضل بناتی اصیبت فیا ہی افضل بناتی اصیبت فیا لوگو اے میری تھی بڑی چنگی سی صحابہ اے میری بیٹی بڑی چنگی سی میری خاطر میری تھی نے بڑے دکھ اٹھائے نے میری خاطر میری بچی نے بڑی تکلیفاں برداشت کی تیاں نے شیب ابی طالب اندر اپنی ماں خدیجہ دنار رل کے درختان دے پتے کھا کھا کے گزارے کیتے اللہ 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 اس میری بیٹی دے پیٹ اندر ماریا گیا تے میری وجہ تو برچھی ماری گئی اس میری بیٹی نو ستایا گیا میری وجہ تو ستایا گیا اس میری تھی نو دکھ پہنچائے گئے میری وجہ تو پہنچائے گئے اللہ اکبر کبیرہ حضرات میں عرض کرنا چاہ رہے ہیں نبی پاک نے بیٹیاں نال پیار کرنا سکھایا ہے اللہ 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 بیٹی خوشبو بھریا پھول لوگو بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نہ مل لوگو موتی ہیرائے انمول لوگو کاری مک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا میرا پاک نبی فرما گیا جی میں پترہ نال پیار کر دیو ایویں تیاں نال پیار کریا کرو جی میں پترہ نال محبتاں کر دیو ایویں تیاں نال محبت کریا کرو سبحان اللہ سبحان اللہ یہ تہاڈی پرچی ہے تہاڈی پرچی ہے چلو سنا دینا میں تاں سناؤں لگا تے لکھا ہے بسم اللہ کی لکھا ہے نہیں تاں بابے قائد اعظم دی فوٹو تو بغیر نہیں سی میں سنانی ہوں لکھا ہے اتنے بسم اللہ اس تو اچھا کسی دا نا ہی نہیں ہے اس تو اچھا کسی دا میں دل نہ لایا تے بسم اللہ لکھی سبحان اللہ کہو ذرا حضرات اکرامی منو یاد آیا میں تاں عرض کر رہا سا بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نہ مل لوگو موتی ہیرائی انمول لوگو کاری مک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا کراچی دا ایک میمن بڑا وڈا سیٹھ ملہ تے فیکٹریاں دا مالک اللہ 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 ایکو بیٹی ہے دو تین چار بیٹھے ایکو بیٹی ہے گردے فیل ہو گئے بڑا علاج کروایا کوئی افاقہ نہ ہویا مرض بڑھتا گیا جو دوا کی بڑے ڈاکٹران دے تھکے کھا دے سارے جواب دے چھڑے آئے ہر پاسے جواب ہو گیا پتر بھی مایوس ہو گیا با یہ ہن فیکٹریاں ساڑھے نہ کرا دے پھر تو بچنا تے کوئی نہیں اور نہ فیکٹریاں منڈیاں تے نہ کرائیاں بیٹی نو کچھ نہیں کیوں جیڑا میرا دواد بنے گا جوائی بنے گا وہ بھی میرے پتران دے مقابلے تے فیکٹری دا مالک بن جائے نہیں تے پھر ہویا کی ایک ڈاکٹر نے نا رپورٹاں چیک کی تھیاں کہندا زندہ صحت مند انسان دا اگر گردہ مل جائے نا میں گردہ ٹرانسفر کر دیں گا زندگی بچن دے کچھ چانس موجود ہیں منڈیاں نے سمجھیا فیکٹریاں ساڑھے نہ ہو گئیاں فیکٹریاں ابے بچنا کوئی نہیں ہے میں ٹیڑ پڑوائیے گردہ کڑھائیے انہیں دئیے انہیں بچنا دے کوئی نہیں اپنی زندگی کو داتے لائیے چپ ہو گئے سائی نے پٹیا کسے نے بیٹی نو پتا چلے یا میرے بابا نو کسے ڈاکٹر نے کیا ہے زندہ صحت مند انسان دا گردہ مل جائے گردہ ٹرانسفر ہو جائے گا ہو سکتا ہے زندگی بچ جائے ایک رات آ کے ابے دے پیر دبان لگ پئی ابو دے پیر دبان لگ پئی ہن بیٹھی سوچ دیئے ابے نال گل کراں تے کیویں کراں ابے نال گل کراں آخر سوچ دیا کھیاں چانسو آ گئے رون لگ پئی تے اتھرو ابے دے پیر تے ڈگ جائے
باپ نو شک جہا پی گیا, دھی روندی بھی اٹھ کے بہ گیا, پتر کی گل ہے, خیر ہے میرا بچہ, نہ رو میرا بیٹا, کی ہویا, کوئی نہیں, بیمار بندے ہوندے ہی رہندے نے, تو کوئی نہیں اللہ زندگی دے گا, تو نہ رو, کی ہویا ہے, کچھ نہیں ابا, نہیں پتر ہویا کی, بابا کچھ نہیں, کر دیاں بیٹی نے باپ نے مجبور کیتا ہے, رو کے کہن دی بابا مینوں پتہ چلیا ہے کسے ڈاکٹر نے حامی پری ہے, کوئی زندہ صحت مند انسان دا گردہ مل جائے, گردہ ٹرانسفر ہو جائے گا, ابو جی مینوں اس ڈاکٹر کو لے چلو, میرا گردہ نکلوا لو, اپنا ڈروا لو, مینوں اپنی زندگی دی لوڑ نہیں, مینوں تیرے سائے دی لوڑ ہے. بیٹی خوشبو بریا پھول لوگو, جو ملن بازاروں نہ مل لوگو, موتی ہیرے انمول لوگو, کاری مک دی گل مکا گیا. یہ تھی بس نہیں, اپنے یار دی میں گل اکثر سنایا کرنا, ہر تقریر اندر سنایا کرنا, یہ دا نام قاسم ہے. اللہ بیمار ہو گیا ہے, مسلمانوں بیمار ہو گیا ہے, کاروبار ختم ہو گیا, سارا پائی پیسہ علاج معالجے تے لگ گیا ہے, غریبی آ گئی, اوکھے دیاڑے آ گئے, مندے دن آ گئے, دعا کریا کر اللہ مندے دنوں تو بچائی, اللہ انج دیاں غریبیاں تو بچا لے, اللہ انج دی مفلسی تو بچا لے. اللہ جدے بارے میاں صاحب کہندے نے, روگاں وچوں ہائے روگی اولا تے جس دا نام غریبی, کانڈ وخا کے لگ جاندے نے, جو رشتہ دار قریبی, غریبی آ گئی, بچے نو اندازہ ہو گئے ساڑھے گھر غریبی آئی, میرا ابو غریب ہو گئے, بیمار بھی ہے غریب. اللہ ایک دن دی بیوی کھانا پکا رہی, ایڈا بچہ کو نہیں تھے, چھوٹی جی بیٹی آئی, آ کے ماں دے کندھے ہاتھ رکھے آئے, ماما آپ کیا کر رہی ہیں؟ بیٹی میں کھانا بنا رہی ہوں. کہندی امی جی روٹیاں بنا لو, پانی سے کھا لیں گے. روٹی بنا لو, بولو امی جی روٹیاں پکا لو, پانی سے کھا لیں گے, سالن کے پیسے بچا کر میرے بابا کی دعائی لے آنا. امی جی روٹیاں بنا لیں, پانی نال کھا لیں گے, سالن نہ بنائی, سالن تے خرچہ زیادہ ہوندہ ہے, سالن دے پیسے بچا کے میرے ابو دی دعائی لے آئیں. کتنا احساس بچیاں نو باپ دے, کتنا درد بیٹی نو باپ دے. اللہ دعا کریا کر اللہ باپ دا سایہ اولاد تے سلامت رکھے, اللہ ماڑے دنہ تو بچائے. بابا دیر دی گل ایک نوجوان آیا میرے کو مسئلہ پوچھن, خودکشی دے بارے کہ دی سزا کی ہے, یہ دے بارے کی انجام ہے. میں فوری سمجھ گیا کہ بندہ جڑا ہے نا یہ کوئی فیصلہ کیتی پھردا ہے. میں انہوں ڈرایا, سمجھایا, بڑا سمجھایا, آخر کار انہوں میں پوچھ لیا, میں کہ یار مسئلہ دس کی. انہیں کہ قاری صاحب زندگی تو بڑا تنگ, گھر دے حالات بڑے ٹائٹ نے, ہن بچیاں دی بھوک نہیں ویکھی جاندی, غریبی نہیں ویکھی جاندی. میں سوچیا کہ خودکشی کر لواں. میں انہوں بڑا سمجھایا, اللہ تعالیٰ نے انہوں ہدایت دے دیتی. میں کہ تو کم کی کرنا جاننا ہے؟ کہندا جی میں دو کم جاننا, ایک گڈیاں دے ریڈیٹراں دا, ایک ناشتے دا. میں کہا سب تو خرچہ کٹ کنتا, کہندا ناشتے دا. میں کہا میں پیسے دیاں گا تو ناشتے دا کم کر, انشاءاللہ اللہ برکت کرے گا, ہمت نہیں ہارنی. لو جی میں اپنے دوستوں نے ملیا, میں تھوڑے پیسے کٹھے کیتے, انہوں میں پیسے دیتے. میں کہ لے جا کے سویرے ناشتے دا کم کر, اللہ برکت. ہمت نہیں آ رہی تھی یار, تو چنگا بلا گبرو جوان ایویں ڈولیا پھرنا ہے. لو جی اج ہور کل ہور, اج ہور کل ہور. ایک وقت آیا دوبارہ ریڈیٹراں دے کم تے آ گیا. ایک دن جناب منڈا چکیا, سونے کپڑے پائے, بازار چ پھرے پیا. میں کہا سناؤ, کہتا قاری صاحب تھوڑے سر نو دعا دے رہے. دعا کرے کر اللہ ایسی غریبیاں تو بچائے, ایسی غربت و مفلسی تو اللہ بچائے, اور اللہ تعالیٰ اتنا دے کہ بندہ اولاد وچ خوش ہو کے اپنے اولاد دی پرورش کر سکے. اللہ سب دیاں روزیاں چ برکت فرمائے. اللہ تعالیٰ جنہوں نے پروگرام تے خرچہ کیتا ہے, اللہ انہاں دے رزق برکت فرمائے. اللہ تعالیٰ سب دیاں حیاتیاں چ برکت کرے. انہاں نوجواناں نو ساڑے اوٹ برادران جنہ بھی قاری صاحب دے نال مل کے محنت کوشش کیتی ہے, اللہ تعالیٰ پائی سرور صاحب, پائی انور صاحب, مشتاق صاحب, اور اسی طرح ساڑے پائی لیاقت صاحب, دیگر ساتھی, اللہ تعالیٰ انہاں سارے میں ڈھیر برکتاں عطا فرمائے. اور جن اشتہار تے ساڑے منتظمین لکھے نے, معاونین لکھے نے, اللہ میں نامہ تو واقف نہیں, میری دعائیں اللہ اے ساڑے پائی جمعہ سمیت جننے بھی ساتھی نے, اللہ انہاں سارے دے چوڑیاں رحمت نال پر دے. اللہ انہاں دا سب دا محنت پیار قبول فرما. فقیران آئے صدا کر چلے, خوش رہو. او تہاڈی دعا رہ گئی, اے کی ہے
یہ بھی یہو جی پرچی ہے. اچھا یہ ہو رہے محمد ابرار کو اللہ تعالیٰ بیٹا یا بیٹی کی نعمت سے نوازے. ضرور انشاءاللہ دے گا, میرا مالک دے گا ماشاءاللہ. اللہ برکت دے. جنہ ساتھیوں نے بڑا محبت کی ہے, پیار کیتا ہے, اللہ انہاں دا پیار قبول فرمائے. اڈا 187 نوویل 13 مارچ نو انشاءاللہ عبدالرزاق ساجد صاحب تے صبغت اللہ ڈوگر صاحب اتنے انشاءاللہ خطاب کرن گے. لو بھی یہ بھائی دی دعا ہے. مکے دے بارے ایک نظم ہے, 2 شعر نے صرف سنا دیا. بیت اللہ جو دیکھو گے اللہ میں نے بھی دکھائے, تو انہوں بھی دکھائے. اللہ خالد صاحب نے بھی لے جائے, خالد صاحب نے بھی لے جائے, خالد مجاہد نے لے جائے, خالد مجاہد نے لے جائے. ساڈا تے سوکھا ہی سر جاندہ ہے, ایک دعا نال دو ہی سر جاندے ہیں. کی خیال ہے؟ بیت اللہ جو دیکھو گے نہ بھول جاؤ گے, سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. تویت آ گیا بھائی, تویت آ گیا. وہ تو میں اگے کرنے ہیں, یا اللہ بے اولادن اولاد دے دے. اللہ جنہ کو تیاں پتر نہیں اللہ دے دے. تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا, تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ. کیا ہوگا؟ نظر جم جائے گی اس پر, نظر جم جائے گی اس پر, ہٹانا بھول جاؤ گے. دوسری اپنی پڑھائی بھی سنا دیں. اللہ او دن چھیتی آوے, ہر مومن مکے جاوے. اے مجرب دعا ہے. قاری صاحب میرے نے سعودیت فون آیا, چھوٹی جی بچی بولے انکل آپ قاری خالد صاحب ہیں. میں کہا جی میں خالد ہوں. تو میں آپ کو ماموں کہہ لوں؟ میں کہا جو مرضی کہہ لیں. چلو ماموں جی آپ کو میں شعر سناؤں. میں کہ سنا. تو میرے شعر سنائے. اللہ او دن چھیتی آوے, قاری خالد مکے آوے. میں کہا یہ دعا نا روز ہی کریا کر. یعنی ماموں میں روز کرتی ہوں. اگلے دن اپنی ماں نہ گل کراتی, اس اگلے دن اپنے ابو نہ گل کراتی. تو انہوں دا ابو کہنے لگا جی آج کل عمرے دا کی سسٹم ہے, خرچہ کنا کار ہے؟ میں کہا 85,000 آ رہا ہے. انہوں نے کہا جی گجرالے وابڈا ٹاؤن چ فلاں دفتر جانا, اتنے تہاڈا ٹکٹ آیا پہ, ٹکٹ پھڑو تے نالے سانوں مل جاؤ, نالے اللہ دا گھر ویکھ جاؤ. 85,000 روپیہ میرے عمرے واسطے آیا الحمدللہ. اس نظم دی برکت نال میرے اللہ نے اتنے اپنا گھر بخایا. اللہ او دن چھیتی آوے, ہر مومن مکے جاوے. کتے زندگی مک نہ جاوے, ہر مومن مدینے جاوے. سونا مکہ شہر نرالا, پیدا ہویا جتے کملی والا. اللہ سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے. مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں, جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے. اللہ او دن چھیتی آوے, ہر مومن. آئے تھے چند گھڑیاں سیر کو, ہم سیر 88 کر چلے. سانبھلو 88 والو دیس اپنا, ہم مسافر اپنے گھر چلے. وآخر دعوایا الحمدللہ.